سجاون لئی او نبی پاک دے روز دی دھول مگنا دیوی صدقہ دیوی صدقہ زہیر نو پجتن دا مولا تیرے عشق رسول منگنا دیوی صدقہ زہیر نو پجتن دا مولا تیرے تو عشق رسول منگنا اٹھے جن شہباز فضائے اندر سب تو وقت پرواز حسین دیئے کردار تے گفتار ہر ایک شے واللہ قابل ناز حسین دیئے تے جدو کے قرآن دی کوئی حسین دیئے حاکم مجھتے نماز سب پڑھ دے سب تو وقت نماز حسین دیئے حاکم مجھتے نماز سب پڑھ دے سب تو وقت نماز حسین دیئے ناتا نال حضور نے جوڑ اپنا جیڑا کسی بھی قیمت ٹوٹدا نہیں دل دی کیاری وچ عشق دا لابوٹا جنو حشر چ کوئی پٹدا نہیں جس گھر وچ ذکر حبیب ہوے ڈاکو اس مکان لٹدا نہیں پاوے سے ساتھو دامن حضور دا چھٹدا نہیں پاویں کلی نہ روے نہ ککھنا سے ساتھو دامن حضور دا چھٹدا نہیں پھر کیوں نہ کہیں نصیباں لیانو دے دیدار ہوندے نے نصیباں لیانو یار دے دیدار ہوندے نے گناہ غم خاری تیج غم خار ہوئے انہوں کہندے غم خاری تیج غم خار ہوئے گناہ غم خاری تیج غم خار ہوندے نے حضور والا بابا جی سید احمد کمال شاہ صاحب آپ کی نظر یہ شعر ہے حسین ابن علی دسیا
ਜੇ ਯਾਰ ਦੀ ਹੋਵੇ ਕਦੋਂ ਇਨਕਾਰ ਹੁੰਦੇ ਨੇ ਰਜ਼ਾ ਜੇ ਯਾਰ ਦੀ ਹੋਵੇ ਕਦੋਂ ਇਨਕਾਰ ਹੁੰਦੇ ਨੇ। اور شعر کیا لکھتا ہے؟ شہیدوں کو نہیں رکھتے حشر دے امتحانات، ظہیر و خوف نہیں رکھتے حشر دے امتحانات دا کیوں؟ جڑے زہرا تے بچیاں دے او خدمتگار ہوئے نے، جڑے زہرا تے بچیاں دے او خدمتگار ہوندے نے، نصیباں نعرہ تکبیر